روایت بھی ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم سجدے دے وچن امام علی مقام کندھے دے سوار تھے نبی سے سجدہ طویل لمبا فرمایا 71 مرتبہ میرے نبی تسبیح علائی لیکن حسین پاک کو تلے نہ لہایا اور نبی دا ہر عمل ہر فعل ہر کم مرضی نال نہیں ہوندا اللہ دے حکم نال کیونکہ اللہ فرمائے وما ينطق عن الهوى میرا نبی مرضی نال بولیندا ہی نہیں ان هو الا وحی یوحى اللہ فرمائے جے تک میں الویندا نہیں ساڈا یار بولیندا نہیں تبارحال دوستاں لکھے کہ مسئلہ بے میت کپڑے یا ان دے جسم سے اتارے جانے جو جڑے اتارے وے نے انہاں دے بارے واضح کرو دیکھو میت دے جڑے جسم نال کپڑے آکھو انہاں کپڑیاں دے بارے بھی وہ حکم ہے کہ مرن والے بندہ جو مر ویندے اے نہیں جو ایہو جی بلا جو اندے ہن کپڑے قابل استعمال کائے نہیں جی میں سارے بندے ڈردے نا مسلمان دی زندگی چی عزت ہے آکھو مرن دو بعد ہی ہوندی عزت اللہ فرمائے دے اساں اتنا عزتاں کروائیں فرمایا ہی کو خوشبوئی صابن نال دھماؤ تیل لاؤ عطر لاؤ مولا اتنا جو تیار ہیں اللہ فرمائے دے زندگی چی تو آجا عزتاں کرائیں مرن دو بعد ہی تیری مرضی اساں دا تیری او عزت بنائیے جو مرن والا چوکی دار ہے تے جڑا جنازے کو مونڈا دیتی ویندے آکھو نمبردار ہے مرن والا عام نوکر ہے تے حکم ملک دے صدر وزیر اعظم کو خبردار جنازے کو مونڈا دے آکھو وال جنازہ جو غریب دا آندہ پہ اللہ فرمائے دے عزتاں کرائیں حکم ہے توڑے چوکی دار دا جنازہ ہے غریب دا جنازہ ہے اگو جو ملک دا صدر بیٹھے وزیر اعظم ہے شریعت دی اٹھی کھاری مولا میں ملک دا فرمایا خبردار اللہ فرمائے دے ایسا عزتاں بنائیں تیرے جو تیرے جنازے دا استقبال کرا دیتے سے مونڈیاں تے چوا دیتے سے دوستو وہ کپڑے جڑے ان دے جسم نال بستر ہے انہاں کو اگر اللہ واسطے دیونا چاہو تا حق داراں کو دے سکتے وے تے جے اپنے استعمال وچ گھننا ہو تا الحمدللہ ٹھیک ہے مرن والے دے کپڑے آپ ہی پا سکتے وے بلکہ جڑے اللہ دے محبوب تے نیک بندے انہاں دے کپڑے تا تبرکن باعث برکت سمجھ کے پاتے تو آدھے میرے نبی صلی اللہ علیہ وسلم دا لباس مبارک صحابہ کرام علی سیدی چادر تے لباس مبارک اج تک موجود ہیں غوث اعظم دا لباس آکھو برکت واسطے لوگ برکت حاصل کریں تے اپنے وڈیریاں بزرگاں دے کپڑے اپنے استعمال چلا سکتے ہو فقیراں حقدار مسکین کوئی باقی جڑا بستر ہے چار پائیے میت کی طرفوں جتنے کپڑے دیندے ہو او دیو انہاں لوگاں کو کہ جڑے انہاں دے حقدار جڑے اپنے استعمال چلے سن غریبن دعا کرے سن اللہ رب العالمین مرن والے کو اجر عظیم عطا فرمائے سن ان دے واسطے ثواب ہے بہرحال جڑے دیکھو نا قرآن چاندے وآت المال علی حبہ ذوی القربى اللہ فرمائے دے میری محبت ہے جدنی کوئی مال خرچ کرو پہلے ذوی القربى کو دیو اگو آندے والیتاما والمساکین بعد تا اے جڑا اپنے میت کی طرف تساں بستر چار پئیے قرآن دا اے فتوی ہوئے کہ پہلے اپنے قریبی برادری چ نگاہ کرو اگر تواڈے قریبی رشتہ دار ہیں کوئی بندہ غریب ہے مسکین ہے حقدار ہے وہ بسترا کھٹ ہونکو دیو 4 گنا ثواب زیادہ ہے اگر برادری چ کوئی نہیں ول جڑا غریب ہے مسکین ہے حقدار ہے دینی ادارے مدرسے جتھے طلباء استعمال اتھے ہی دے سکتے ہو بہرحال سب تو پہلے اپنے قریبی رشتہ داریں نگاہ کرو اتھے ثواب بھی زیادہ ہے اجر بھی زیادہ ہے اللہ رب العالمین اس سارے کو حضور صلی اللہ علیہ وسلم دے ارشادات کے مطابق عمل دی توفیق دے باقی اشر دے بارے میں عرض کر دے ماں اشر ہے 20واں حصہ بولو اشر ہے 20واں حصہ واجب تے لازمی دے سستی غفلت نہ کیتی کرو جی میں ڈھانڈے کو کوہنے ہیں نا ڈنگر کو تے کوہن ویلے جڑا خون نکل ویندے او خون ہوندے پلید
ناپاک اگر وہ خون نکل ونجے 5 سیر یا 4 سیر تو ڈھانڈا ڈا مندا ہے سارا پاک ہے تے جگر وہ خون کوہن ویلے نہ نکلے وہ خون رل ونجے تو سارا ڈھانڈا حرام تھی گیا کوہن کوئی زکاة سدینن ایویں فرمایا تواڈے مال دی زکاة ہے زکاة ہے 1000 چوں 25 روپے 100 چوں 2.5 روپے اگر 100 چوں 2.5 روپے زکاة کٹ دیو 97.5 روپیہ پاک ہے اگر نہ کٹھو سارا خراب تھی گیا ایویں ہے گندم 100 من ڈھیری تھئیے 5 من عشر کڈھے وچا 95 من پاک ہے تے اگر عشر وچ ملا دیتے ہوئے 100 دا 100 من خراب تھی گیا نبی سنگ 3 باری قسمہ چاہتے ہیں فرمائنے عشر زکاة صدقات دیو این دے نال اللہ رب العالمین تواڈے مال برکت عطا فرمائے اللہ تعالیٰ سارے کو عمل دی توفیق دے